ذرا توجہ کرو رب العالمین دا قرآن طیب تے طاہر قرآن ہدایت نور تے روشنی منڈن والی کتاب دلاں دے زنگ اتارن والی کتاب رب تعالیٰ دا قرآن فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله اسوة حسنة فرمایا تحقیق بے شک لوگوں میرے نبی دی زندگی مبارکہ میرے نبی دی حیات طیبہ تواڈے واسطے زندگی گزارن دا بہترین نمونہ تے بہترین مثال ہے حضرات رات توجہ کرو نبی دا غلام ہوندا ہے جن دی زندگی گزرے نبی دیاں سنتاں دے مطابق گزرے اللہ ذرا توجہ کرے آج الحمدللہ اچھا سنیو جڑے پیدا ہوندے ہی سنی ہر بندہ پیدا ہوندے ہی سنی تو سایہ کو گے شاہ جی مسئلہ کائنات کے اندر بڑے نے عقیدے کائنات کے اندر بڑے نے میں کیا ہون گے لیکن کائنات نہ جدوں بھی کسے مسلمان دا بچہ دنیا وچ آندا ہے دنیا وچ آندیاں ہی پہلے مسلمان کرنے واسطے محمد پاک دی سنت ادا کی جاتی ہے رات پیدا ہویا مؤذن نو بلایا قاری صاحب نو بلایا اچھا قاری صاحب آؤ حضرت صاحب آؤ شاہ جی آؤ آ کے بچے دے کان وچ اذان پڑھ دے اذان پڑھنا نبی دی سنت ہے کہتے انہوں غسل دے وہ اذان پڑھو غسل دینا بھی نبی دی سنت ہے اے اکھاں وچ سرما لا دیو اے بھی نبی دی سنت ہے اے اینا عقیقہ کرو اے بھی نبی دی سنت ہے اے اینے ختنے کرائے جان میں کہا اے بھی نبی دی سنت ہے حضرات توجہ کرے آج اینو اسلام سکھایا جاوے اینو قرآن سکھایا جاوے اینو دین سکھایا جائے بچپن نبی دیا سنتاں دی اندر لڑکپن نبی دیا سنتاں دی اندر جدو جوان ہویا کوئی 18 سال دا کوئی 20 سال دا 24-25 سال دا کوئی 30 سال دا ہوئے آخیا مسلمان دا پتر اے دا نکاح کر دے وہ نکاح کرنا بھی آمینہ دے لال دی سنت فمن راغب عن سنتی فلیس منی فرمایا نکاح کرنا میں محمد دی سنت ہے جڑے بندے نے فرمایا اے سنت تو اعراض کیتا منہ پھیریا فرمایا او ساڈے وچوں ہے ہی کوئی نہیں او ساڈے وچوں ہے ہی کوئی نہیں پتہ چلیا بھی اے سنت ادا کرنی بھی ضروری ہے اور حضور صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث پاک کے علماء کرام شریف فرمان ہے حضور میں اگر تساں تنگ دست ہو نکاح کرو اللہ تعالیٰ اے دی برکت دے نال تواڈے رزق وچ اضافہ فرما دے گا تے جیڑی بھی خاتون آندی ہے آپ دا رزق لے کے جیڑا جی بھی آندا ہے آپ دا رزق لے کے آندا ہے اولاد بندے دے مقدراں دی تے رزق عورت دے مقدراں دی لیکن سسٹم ہی عجیب ہے اگر گھر دے اندر کچھ کوئی نہیں تے عورت بندے نو چھڈ کے جا رہی ہے اگر اولاد کوئی نہیں تے بندہ آپ دی بیوی نو چھڑدا پیا میں کہیا تو کلیہ ہی نہیں سمجھیا بھی رزق تے عورت دے مقدر دا اولاد بندے دے مقدر دیے جے بندہ صبر کر جاوے نا تے عمر پاویں 70 سال ہو جاوے پاویں 100 سال ہو جاوے پاویں 90 سال ہو جاوے اللہ پھر اسماعیل ورگا سونا پتر عطا فرما ہی دیندا انبیاء دے غلاموں کاش کدے صبر کیتا ہوے ہے اللہ رزق بھی دے دیندا تے اولاد بھی عطا فرما دیندا ہے حضرات توجہ کرنا آپ کا قصہ ہی پڑھنا ہے توجہ کریا جی حضرت سیدہ خدیجہ بنت خویلد ملکہ مکہ بھی آپ کو کیا جانتا ہے ملکہ عرب بھی آپ کو کیا جانتا ہے تے عرب دے سارے جننے بھی تاجر سن جننے بھی کاروباری حضرات سن انہاں سارے دا سامان جنہ سارے دا ہوندا سی نا اس تو ڈبل سامان کلی حضرت خدیجہ الکبریٰ آپ دا ہوندا سی جڑا تجارت کے واسطے جاندا سی حضرات توجہ کرنا ذرا
آپ کی 2 شادیاں پہلے ہوئی سن، انہوں دے وچوں آپ دی اولاد سی 2 بیٹے تے 1 بیٹی ہے۔ آپ دے 2 خامد فوت ہو گئے، جو دوسرا خامد فوت ہوا نا تو آپ نے ارادہ کر لیا کہ ہوں نکاح کرنا نہیں۔ حضرات ذرا توجہ کرنا، ایک دن رات کا ٹائم ہو گیا تو رات کو ستیاں نے، ظاہری اکھاں بند ہو گئی، دل دیا اکھاں کھل گئی، ویکھدیاں کی نے میرے ویڑے دے اندر سورج اتر آیا، آفتاب میرے ویڑے دے اندر اتر آیا تے ہر پاسے روشنیاں ہی روشنیاں ہو گئی نے۔ حضرات ذرا توجہ کرنا، برقہ بن نوفل جڑے سن انہاں دے چاچا زاد بھائی سن، یہ پہلیاں کتب سماویہ دے حافظ سن، عالم سن، یہ جاننے والے سن، اور خواباں وغیرہ دیا تعبیراں بھی دس دیندے سن۔ آپ نے جو خواب دیکھا بڑیاں پریشان ہوئیاں، حیران ہو گئیاں، یہ تعبیر پوچھن دے واسطے نہ برقہ بن نوفل دے کولے چلیاں گئیاں۔ جدو برقہ بن نوفل دے کولے گئیاں نا تے برقہ بن نوفل دے سامنے خواب بیان کیتا تے برقہ بن نوفل بول کے کہنے لگی، اے خدیجہ پریشان نہ ہو، پریشان ہونے دی لوڑ کوئی نہیں، یہ پریشانی والا خواب نہیں بلکہ اے تے تیری قسمت تو چمکان والا خواب سی۔ ایک باری سارے کہہ چھوڑو سبحان اللہ۔ حضرات ذرا توجہ کرو، حضرت خدیجہ بنت خویلد آپ کہنے لگیاں، اے برقہ میں تے کسے قسم دیاں ہن خوشیاں آدھی زندگی وچ ویکھدی نہیں ہاں۔ حضرات برقہ بن نوفل کہنے لگے، اے خدیجہ ایدی تعبیر وقت ایک باری پھر تینوں دلہن بناوے گا، وقت تینوں ایک باری پھر دلہن بناوے گا۔ حضرت خدیجہ بنت خویلد کہنے لگیاں، اے برقہ پہلے میریاں 2 شادیاں ہوئیاں، انہاں وچ دکھ بھی ویکھے، اس زندگی دے اندر نشے تو فرار بھی ویکھے، ہن میں رشتہ کرنا نہیں چاہنی ہاں۔ حضرات برقہ بن نوفل بول کے کہنے لگے، اے خدیجہ تو کہنی ہے رشتہ نہیں کرنا، میں ویکھدا پیا واں جویں دا تیرا رشتہ ہونا کائنات میں تو کسے دا ایسا رشتہ نہیں ہوئے گا، ایسا کسے دا رشتہ نہیں ہوئے گا۔ حضرات رات توجہ کرے آجے، حضرت خدیجہ بنت خویلد چلیاں گئیاں، جدو آپ نے بشارت سنی ہے، جدو آپ نے خوشخبری سنی، اور دن با دن او کسک جیڑی ہے، او جناب جیڑی خوشخبری ہے آپ کے دل کے اندر اجاگر ہوئی جا رہی ہے، دن با دن محبت بڑھتی جا رہی ہے۔ حضرات چند دن گزرے، حضرت خدیجہ بنت خویلد برقہ بن نوفل دے کولے گئیاں نے، جا کے کہنے لگیاں، اے برقہ بن نوفل دس دے صحیح جڑا میرا سرتاج بنے گا او کیویں دا ہوئے گا، ہوئے گا۔ حضرات رات توجہ کرے آجے، اور برقہ بن نوفل بول کے کہنے لگے، اے خدیجہ ہاں جڑا تیرا سرتاج بننے والا ہے کائنات وچ او دے ورگا کوئی حسین نہیں ہوئے گا، او دے ورگا سونا کوئی نہیں، او دے ورگا صادق کوئی نہیں، او دے ورگا امین کوئی نہیں، او دے ورگا دیانتدار کوئی نہیں، او دے ورگا سہارا دین والا کوئی نہیں، او دے ورگا محبت کرنے والا کوئی نہیں۔ حضرات توجہ کرے آجے، اور حضرت خدیجہ بول کے کہنے لگیاں، اے برقہ بن نوفل دس تے صحیح جڑا میرے خواباں دا راجا ہے او دا تعلق کس شہر نال ہے؟ برقہ بن نوفل بول کے کہنے لگے، من مکہ دل آپ کا تعلق مکہ المکرمہ دے نال ہے۔ حضرات رات توجہ کرے آجے، اور خدیجہ بنت خویلد کہنے لگیاں، اچھا تے سمجھ آ گئی ہے، دسو نا او دا تعلق کیڑے قبیلے نال ہے؟ آخیا او دا تعلق قبیلہ بنو ہاشم دے نال، او قریش دے وچوں قریشی نوجوان ہوے گا۔ حضرات رات توجہ کرے آجے، حضرت خدیجہ بنت خویلد کہنے لگیاں، گل نیڑے نیڑے پہنچ گئی ہے، اے برقہ دس تے صحیح او دا نام کی ہوئے گا، او دا نام
کی ہوئے گا حضرات را توجہ کریا جے ورکا بن نوفل بول کے کہنے لگے اسم محمد اونا دا نام محمد ہوئے گا اونا دا نام محمد ہوئے گا وہ سارے نبیوں دا سردار بن کے آئے گا وہ خاتم النبیین بن کے آئے گا وہ حق لے کے آئے گا پوری کائنات اندر او دیان دی وجہ تو اسلام دا نور روشن ہو جائے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ قبلہ شاہ صاحب توجہ کریا جے جدو آپ نے نشانیاں سنیاں حضور دا نسب تے حضرت خدیجہ الکبریٰ آپ دا نسب حضرت قصی تے جا کے ایک ہو جانا اے مل جانا ہے امام الانبیاء دے غلام توجہ کرا جے آپ آکھا ہن ٹینشن ہی نہیں ہن پریشانی کوئی نہیں جدو ایڈا سونا رشتہ رب تعالی نے میرے واسطے بنا چھڈیا ادھر عمر مبارک دی ہو گئی 26 سال تے جناب ابو طالب اور حضرت عاتقہ جو کہ آپ کی پھوپھی جان سن آخیا بھی آخر کدے نہ کدے کام کاروبار تے کرنا ہی پینا ہے کنی دیر شرم آ تے جناب ابو طالب کہنے لگے بھی ایس وقت کی سب تو جڑی امیر ذاتی ہے نا وہ خدیجہ بنت خویلد ہے جناب عاتقہ نو آخیا تسی جاؤ تساں خاتون ہو خاتون نال چنگی گل کر لیندی ہے تے جاؤ جا کے محمد دے بارے گل کرو بھتیجا ساڈا ہے کم دی لوڑ ہے تے اجیر رکھ لے حضرات ذرا توجہ کرنا حضرت خدیجہ بنت خویلد دے کول جناب عاتقہ گئیاں نا تے جا کے آکھیا اے خدیجہ تیرا کم بڑا وسیع ہے کاروبار بڑا وسیع ہے تے بھتیجا میرا انہوں کام دی لوڑ ہے کاروبار دی لوڑ ہے تے کیوں نہ انہوں آپ دے کولے اجیر ہی رکھ لے اجیر رکھ لے جی میں عام زبان سے کیا جاوے بھی ملازم رکھتا ہے ان خدیجہ بنت خویلد کہنے لگے کتھوں آئیاں ہو کہنے لگے مکہ مبارکہ جو آئیاں کون ہو آخیا جناب عبد المطلب دی بیٹی ہیں جدو اے گل کی تھی نا آپ نے تے خدیجہ بنت خویلد کھڑیاں ہو گئی تے کھڑیاں ہو کے کہنے لگیاں دسو کیویں تشریف لے کے آئی ہو اتے بھتیجا میرا کام دی لوڑ ہے تے خدیجہ بنت خویلد کہنے لگیاں تواڈے بھتیجے دا نام کی ہے ایک بار آکھو سبحان اللہ حضرات ذرا توجہ کرو حضرت عاتقہ کہنے لگیاں میرے بھتیجے دا نام ہے حضرت سیدنا محمد مصطفیٰ حضرات ذرا توجہ کریا جائیو تو سارے نبی محترم ہے مگر اے حبیب خدا تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر احمد مجتبی تیری کیا بات ہے حضرت خدیجہ بنت خویلد کہنے لگیا ایک کیڑا محمد ہے جنہ دے بارے آخیا جاتا ہے آسمان آدھی زمین تے آ سکتا ہے آسمان زمین والی جگہ تے آ سکتا ہے زمین آسمان دی جگہ تے جا سکتی ہے کدے بھی محمد دا فرمان جھوٹا نہیں ہو سکتا آپ کہنے لگیا اس احمد کی گل کر رہی ہوں اس محمد کی گل کر رہی ہوں حضرات خدیجہ بنت خویلد آپ جناب اجلس پیدا ہویا پھر قریب ہو کے کہنے لگیا اے جناب عاتقہ تہاڈا بھتیجا اے محمد جنوں کہنا تے کافر کہندے نے محمد تو صادق بھی ہے تو امین بھی ہے عاتقہ کہنے لگیا جی اسے محمد کی گل کر رہی ہوں حضرات حضرت خدیجہ الکبریٰ آپ بول کے کہنے لگیا کیا تم محمد کی گل کر رہی ہو جنہ کو کافر بھی آدیاں امانتاں رکھتے ہیں منافق بھی آدیاں امانتاں رکھتے ہیں اس محمد کی گل کرتے ہو جڑا جدوں بھی بول گئے ہیرے تے
روزہ بھی بولیا وہ سونا سچ ہی بولیا سچ تو سوا کچھ بھی نہیں بولیا حضرت جناب عائشہ کہنے لگیاں اے خدا ایسا گلا کر رہی ہے کیا تو محمد نو جان دی درخت بھی جانتے ہیں بے جان چیزاں کون جانتی ہیں حضرت عاتقہ کہنے لگیاں بھی میرا بھتیجا بڑا شریف النفس ہے سچ بولتا ہے صادق ہے امین ہے تے پورا مکہ انہاں گواہیاں دیندا ہے تے اونوں آپ دے کولے اجیر ہی رکھ لو حضرت خدیجہ الکبریٰ پتہ کی کہنے لگیاں رو کے کہنے لگیاں کہ والی مدینہ دی دھی ہو کے کہنی ہے کہ میرے بھتیجے نوں اجیر رکھو اونوں اجیر بنا کے نہیں رکھنا میں تے انہوں سارے قافلے دا سردار بنا کے رکھاں گی سردار بنا کے رکھاں گی تے لوکاں نوں تنہاواں تے رکھیا جاندا ہے لیکن محمد دے نال تنہا والا معاملہ نہیں ہوے گا جنہ منافع آوے گا ادھا محمد نوں دتا جاوے گا ادھا خدیجہ الکبریٰ نوں دتا جاوے گا جناب عاتقہ گل سنی نا تے جناب ابو طالب نوں جا کے آکھیا بھی وہ تے اپنے بھتیجے نوں پہلے ہی جانتی ہے سبحان اللہ یہ چرچے تے اوتھے پہلے ہی پہنچے نے حضرات سرکار علیہ الصلوۃ والسلام آپ تشریف لے گئے ہن سامان تجارت جدوں اکٹھا کر کے کلیا جان لگیا نا تے حضور نوں قافلے دا سالار بنا کے بھیجیا جا رہا نا تے نال ہی حضرت خدیجہ الکبریٰ آپ نے کی کیتا دو بندے کر کے ایک دا نام میسرہ ہے ایک دا نام حضرت خزیمہ حضرت خزیمہ حضرت میسرہ تے حضرت خزیمہ نال کلیا آخیا نال جایا جے محمد دا خیال رکھنا ہے محمد دا خیال رکھنا ہے کوئی پریشانی اونی زیادہ پیسے انہوں میں دیا ایک باری آکھو سارے سبحان اللہ حضرات ذرا توجہ کرو جناب ایک قبیلے دے چوں حضرات جو قافلہ چلیا ملک شام کی طرف سفر کردیاں رستے دے اندر حضرات نے بھی ہوندا دوپہر بھی ہوندی ہے شام بھی رات ہوئی حضرات جو دوپہر ہوتی ہے پورے قافلے دے اوتے توپے حضرت میسرہ کہندے نے ایک کوئی بندہ ہے جن دے اوتے بدلا نے چھا کیتی ہے بدلا نے چھا کی حضرات رات توجہ کریا جے قافلے دے جاندیا ایک منظر رستے میں ایسا بھی بنیا اور سارے عورتاں دے جناب منہ دے وچوں جھگ نکلی جا رہی ہے سارے اگالی کردے پے نے میسرہ چلدیاں حضور کولے آیا آ کے کہنے لگا اے محمد اس دفعہ خدیجہ الکبریٰ دا بڑا نقصان ہو جانا ہے مدینے دے تاجدار فرمایا اے میسرہ کیویں خدیجہ الکبریٰ دا نقصان ہو جائے گا آخیا میں ویکھیا اوتاں تے بیماری لاحق ہو گئی ہے کچھ کھاندے نہیں نے کچھ پیندے نہیں نے یہ گالی کردے پے نے حضرات را توجہ کرو میرے آقا تشریف لے گئے حضور فرمایا میں دیکھنا اے اونٹ کیویں بیمار رہندے نے جڑے بھی اونٹ دے کولے جاندے نے آدھا دستے شفا اودے تے پھیردے نے اللہ شفاواں دتی جا رہا ہے اللہ شفاواں دتی جا رہا ہے حضرات رات توجہ کریا جے سفر کردیاں ایک محل آیا جڑا جناب یہودیاں دا راہب ہے اے نام نستورا ہے اے بحیرہ راہب دا جانشین ہے حضرات قافلے نو تکدا پیا ہے اے ویکھدا پیا نے پہلیاں کتاباں وچ پڑھیا سی او آنے والا ایک قافلہ ملک شام کی طرف جائے گا اس صحابے کا جل جان والے قافلے دے وچ جناب جڑا تاجر بن کے آئے گا او نبیاں دا سردار مخار حضرات وہ نشانی یہ ہوئے گی انہوں دھوپ نہیں لگے گی مطلب وہ سایہ کریں گے جانور وہ تابے فرمانے ہو جان گے حضرات رات توجہ کرو تکدا پیا ہے کدو سونا آوے اس سونے کا دیدار کر کے وہ غلام بندا کہنا ہوئے گا کھلی رکھیے میں والی باری تو کیڑے ویلے آنا
ویکھی ہے میں نے نالی باری تو کیڑے ویلے آڑا سوڑیا ہن زندگی دے سامت چلے تو کدوں پھیرا پاڑا سوڑیا چلے گی کچھ نہیں ہونا کو سارے سبحان اللہ نہیں ہوے گی جنی دیر تک وہ نہیں آن گے جنہ کے صدقے تمہیں لنگر لبیا جنہ کے صدقے تمہیں لنگر لبیا اتھڑا مصطفیٰ دا صدقہ لنگر کھانا سجا اچھا کیا کو سبحان اللہ بچپن سے ہی سرکار کے ٹکڑوں کا پلہ ہوں میں شاہ مدینہ کے گداؤں کا گدا آخر کھندے صدقی آخر جن دے اتنے بدلا چھا کی حضرات لنگر پانی ہو گیا تے سامنے حضور نو بٹھا لیا تے نال آپ جننے بھی کہندے ہے سن منن والے چاہن والے اعتقاد وچ رکھن والے سارے نو بلا کے نہ ہاتھ وچ ایک صحیفہ پڑھ لیا تے اے دے وچوں شانہ پڑھتا جاندا ہے تے نالے نال دے نو پوچھدا ہے کیا اے دے وچ اے بھی خوبی ہے سبحان اللہ خوبی ہے اے بھی خوبی ہے ادھروں صحیفہ پڑھتا جاندا ہے تے ادھروں حضور دیاں خوبیاں بیان کردا پیا سبحان اللہ حضور دیاں خوبیاں بیان کرتا ہے جدو ساریا خوبیاں دیکھ لئیاں نا تے قدماں وچ دیکھ کے کلمہ پڑھ کے تے حضور دا غلام بن گیا رات بالآخر قافلہ پہنچیا ملک شام دے بازار وچ او منڈی وچ جتے فروخت کردے سن ہن ایک اوتھے نا تاجر بیٹھا سی جڑا چیزاں خریددا سی دکان دے وچ قافلہ حضور دا لنگیا جاندا اے پیسے گندا پیا جدو حضور اتوں لنگے نا پہلے پیسے گندا پیا جدو حضور دا گزر ہویا نا تے نور دی لاٹ ویکھی روشنی ویکھی ہن پیسے گندا نہیں لگا جی کیویں آئے ہو پر میں تجارت کرنے واسطے تاجر بن کے آیا کہنے لگا کتنا سامان ہے آپ نے مکی آلیاں دا بھی سامان تے ملکہ مکہ دا سارا سامان اور میں اے سارا سامان ہے تے کہنے لگے کینے وچ بیچنا جی جنی قیمت دسی گئی اس تو دگنی قیمت نے ادا کی سبحان اللہ دگنی قیمت دے کے کہنے لگیا اج تو بعد جدوں بھی آؤ نا تجارت واسطے تے کتے جان دی لوڑ کوئی نہیں میرے کولے آ جائے تے میں سارا سامان خرید لیا کراں گا آخا وجہ کی ہے تینوں منافع دے وچ کی ہے آخا منافع اے وے اج تک میری اکھ نے ایڈا سونا کوئی بندہ دیکھے میں جو بھی کیتا ہے سب آن والے دی خاطر کیتا ہے اور قافلہ واپس پلٹ کے گیا نا تے میسرہ تے خزیمہ دونوں گئے جناب خداجت الکبریٰ دے کولے قافلے روکیا جاتا سی پہلے تے جا کے پوری رپورٹ دیتی جاندی پھر ایک ایک نو کر کے بلایا جاتا سی پھر ویکھیا کنا نفع کنا نقصان جنہ نفع ہوتا ان دے وچوں پھر جو کسی دا کمیشن بندا انہوں دتا جانا ہن جو میسرہ تے خزیمہ آئے نا تے خداجت الکبریٰ کہن لگیاں سارا کچھ چھڈو سب تو پہلے میں نے محمد دیاں اداواں دے بارے ہن جناب خزیمہ بیان کردے پے نے آکھیا انہاں دی ٹور بے مثال ہے سبحان اللہ انہاں دا بے بولنا بے مثال ہے سبحان اللہ بے مثال ہے انہاں دا تکنا بے مثال ہے انہاں دا کھانا بے مثال ہے سونا بے مثال ہے بہنا بے مثال اٹھنا بے مثال میں تینوں کی دساں بی بی خدیجہ وہ محمد ایسا ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے سبحان اللہ کیسی تو ہوگی دنیا یہ مصطفیٰ کو دیکھ کر کیا بات ایسا مصور ہوگا جس کی یہ تصویر ہے ان انٹرسٹ پیدا ہوا محبت ودی آخر کوئی اور کمال دسو کہنے لگے اساں ویکھیا پورے قافلے تے دھوپے تے اس محمد تے بدلہ نے چھا کیتی ہوئی جانوراں دے تے ہاتھ رکھدا جباواں لبھیاں پئیاں اساں ویکھیا کہ کافی تعداد دے اندر سمیت انہاں دے بڑے راہب دے سارے محمد دے قدماں وچ ڈگ کے کہن لگے سونیا جدوں تو اعلان نبوت کرے گا نا تے اساں اعلان نبوت تو پہلے ہی تہاڈا کلمہ پڑھ کے تے تہاڈے غلام بن گئے کملی والے تو سارے غلاموں نے جنت وچ لے کے جاؤ گے نا تے سانوں بھی آپ دے نال ہی جنت وچ لے جائے رات توجہ ہن سارے نوں بلایا جاندا ہے
تے حضرت بی بی خدیجہ کہنے لگا محمد کو بلان دی لوڑ کوئی نہیں، جنہ منافع آیا سارے دا سارا محمد نو دے دے سو تے انہاں نو کہو نرم و نازک تہاڈا جسم ہے، نرم و نازک تہاڈا جسم ہے تے تانوں آن دی لوڑ کوئی نہیں، جاؤ جا کے گھر آرام کرو۔ سبحان اللہ۔ حضرت خدیجہ کبریٰ آپ دی ایک کنیز سی، ایک خادمہ سی جن دا نام سی نفیسہ، اور نفیسہ نو بلا کے کہن لگیاں اے نفیسہ مینوں محمد بڑا پیارا لگدا ہے، تے جا جا کے اس محمد نو سوال تے پوچھ کے آ بھی ایک بوٹا ہے انہوں اگر جانوراں تو بچاونا ہوئے تو کی کیتا جاوے۔ حضرات جناب نفیسہ پہنچیاں حضور دے کولے تے کہن لگیاں جا کے جی ایک بوٹا ہے تے انہوں جانوراں دے کولوں بچاون دے واسطے کوئی جانور آ کے تے کھا نہ جاوے، مچ نہ جاوے، خراب نہ کر جاوے، بچاون واسطے کی کیتا جاوے؟ تے حضور فرمایا کہ اون دے آسے پاسے واڑ کیتی جاوے۔ ہن او نفیسہ نو کہہ کے چلیا سی کہ اے بھی پوچھنا ہے اگر پودا پاک ہوئے تے پھر حضرات نے گل کی اگر پودا پاک ہوئے تے حضور فرمایا پھر پودا پاک تے واڑ بھی پاک ہی ہونی چاہیے۔ ایک باری سارے سبحان اللہ۔ حضرات ذرا توجہ کرو، بی بی نفیسہ بول کے کہنے لگی اے محمد جنہ دے بارے تانوں سوال کردی پئیاں او حضرت خدیجہ بنت خویلد جنہ نو ملکہ مکہ کھیا جاندا ہے او پوتا ہے محمد ورگی اس پاک پوتے دی کائنات وچ کوئی واڑ کوئی نہیں۔ حضور خدیجہ بنت خویلد دا ارادہ ہے کیوں نہ تہاڈے نال نکاح کیتا جائے۔ ایک روایت کے اندر آنا حضور دے تک پیغام پہنچایا گیا اے حضور تساں نکاح دا ارادہ فرما لو، مدینے دے تاجدار فرمایا اے لوگو اجے نکاح دے واسطے میرے کول پیسے کوئی نہیں، اجے میرے کول ضروریات زندگی دی چیزاں کوئی نہیں، لیکن خدا دی قسم اے مدینے دے تاجدار دی عاجزی ہے اساں عاشقاں دے امام نو پوچھیا ہے تساں دسو حضور دے بارے تہاڈا کی عقیدہ تے آپ آکھیا سی مالک کون میں ہے دو پاس کچھ رکھتے نہیں کل جہاں کی نعمت ہے ان کے خالی ہاتھ میں۔ حضرات توجہ کریں یہ گل کیتی نا تے بی بی نفیسہ کہن لگیاں ہے حضور جن دے نال نکاح کیتا جانا ہے تے وہی امیر دادی ہوے، جے او دے کولے مال بھی واضح ہوے دولت بھی واضح ہوے تے پھر اے نہیں آکھیا بھی جلدی جلدی وہ نکاح کیتا جائے، نہیں آکھیا میں آپ دے چاچے ابو طالب نو پوچھ کے دساں، سبحان اللہ، جناب ابو طالب نو پوچھ کے تے مشورہ کر کے دساں گا۔ حضرات توجہ کریا جے اے منڈیاں نو واسطے بھی پیغام ہے بھی آپ ہی آپ دی پسند دی شادیاں بڑا رواج اج کل چلے ہے، سوشل میڈیا دا بھی دور ہے، پسند دی شادی نہ اما راضی نہ بابا راضی تے جا کے شادی کر لے، نہیں ایویں نہیں، اے شادی دے واسطے ماپیاں دی اجازت لینا بھی بڑیاں دی اجازت لینا انہاں نوں وچ شامل حال کرنا بھی مدینے دے تاجدار دی سنت مبارک ہے۔ امام الانبیاء دے غلام توجہ حضور گئے جناب ابو طالب نے جا کے دسیا یہ اس طرح نکاح دا پیغام آیا ہے، جناب ابو طالب نے جناب عاتقہ نو کہیا آکھیا جاؤ پتہ کر کے آؤ نا ذرا گل بات رشتے دی چلا کے آؤ۔ پہلے دور دے اندر جناب عاتقہ گئیاں ہن خدیجہ بنت خویلد کہن لگیاں کہ میں محمد نال نکاح کرنا چاہنی ہوں، آپ کہن لگیاں بھی انہاں دے کولے بظاہر تے کوئی کاروبار کوئی نہیں، کہن لگے کی ہویا ہے انہاں دے کولے کوئی نہیں، اے سارا کچھ ہی انہاں دا ہے، سبحان اللہ، تساں ہاں کرو بس باقی میں جانا تے میرا دم جانا۔ ہن دونوں پاسوں ہاں ہو گئی۔ حضرات توجہ جدن حضور نوں لاڑا بنایا جانا سی نا کہ مدینے دے تاجدار دے غلام توجہ کریا جے اج بھی خوشی لبے، اج بھی خوشی دا ٹائم آوے کسی دا باپ تر جاوے ہیں تے خوشی لبے تے او سوچدا ہے کہ یار کاش اج میرا باپ ہوندا تے میریاں خوشیاں ویکھدا، سبحان اللہ، کسی دی ماں تر جاوے او کہندا کاش اج میری ماں ہوندی تے خوش ہوندی بھی میرے پتر نوں لاڑا بنایا جا رہا ہے، میرا پتر لاڑا بنے کڈا لگدا ہے، دادا دادی ہوندے نانا نانی ہوندے میرے خوشیاں دے وچ شریک ہو جاندے،
حضرات سرکار رو رہے ہیں، اکھاں دے وچوں ہنجو جاری ہیں. جناب ابو طالب آپ قریب آ کے کہنے لگے بھتیجے روندے کیوں؟ آخیا اج بابا یاد آ گیا. میرے کولے بظاہر کپڑے بھی کوئی نہیں پہننے دے واسطے، میرا شادی والا سوٹ نواں پایا جائے، سواری بھی کوئی نہیں، کچھ بھی میرے کولے کوئی نہیں، تے اج شادی دا موقع آ گیا. حضرات جناب ابو طالب گل کرتے پے سن. انہاں نوں ابو بکر صدیق پاک نے نا ایک تھیلا چکیا جن دے اندر دینار سن، تے ایک آپ نے شاپر یا تھیلا کہہ لو یا جو بھی اس وقت ہے گنڈلی چکی تے لیا کے کہنے لگے اے محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اے کپڑے نے تے اے تھیلا ہے جیڑا کہ مینوں حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے امانتاً دیتا سی، تے نالے مینوں آکھیا سی بھی جدوں بھی میرے پوترے محمد تے اوکھا ٹائم آوے نا تے اے سارا کچھ میرے پوترے دی بارگاہ وچ پیش کر دے. توجہ کرے حضرت ابو بکر صدیق پاک عمر دے لحاظ نال ویکھیا جاوے تے حضور تو 2.5 سال چھوٹے نے، 5.5 سال. اگر ادو جدو حضرت جناب جو حضرت عبد المطلب پاک آپ دا وصال ہویا سرکار دی عمر ادو 8 سال سی، حضرت ابو بکر صدیق پاک دی عمر 5.5 سال سی. تے پھر حضور نے اگر حضرت ابو عبد المطلب نے سامان دینا ہوندا تے جناب ابو طالب نو فڑا دیندے. پھر انہاں نو کیوں دیتا؟ جدو اے روایت آئی یا پڑھی نا تے جدو سوچیا دل وچ خیال آیا کہ یار ابو بکر جھوٹ تے نہیں بول سکدا. ابو بکر جھوٹ بولن والے دا نام ابو بکر صدیق ہو ہی نہیں سکدا. تے جڑا ابو بکر صدیق او کدے بھی جھوٹا ہو سکدا نہیں. لیکن توجہ کرنا گل بڑی قسم کش وچ پی گئی تے آپ نے پیش کیتا نا جدو اے سارا کچھ تے میرے عشق نے آکھیا بھی اے ابو بکر تو ایویں آ کے گل کیوں کیتی؟ تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عشق آکھیا ہوئے گا یاری میں لائیے محمد عربی صلی اللہ علیہ وسلم تے محمد پاک یاراں دے یار بھی نے تے خوددار بھی نے. آپ دی خودداری ویکھ دے نہیں کسی اگے ہاتھ پھیلاندے نہیں، یہ ہاتھ کسی اگے نہیں پھیلاندے بلکہ پوری کائنات کو لنگر تقسیم کرنے والے. میں انا قاسم بلّہ ہوئی میں تقسیم کرنا میرا رب مینوں عطا فرماتا ہے. ہوں گل بڑی اگے مزے والی ایک بار آخو سبحان اللہ. رات رات توجہ کرے آج حضرت ابو بکر صدیق پاک جدو آپ نے سارا سامان دے دیتا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے جناب جدو لباس دے بے تل کیتا حضور لاڑا پڑھ کے جدو سواری جو کے سوار ہو گئے حضرت ابو بکر صدیق پاک نے حضور والے ویکھیا ہوئے گا آکھیا ہوئے گا اج تک بڑے بڑے دولے بڑے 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 لاڑے بڑے نے پر عرب دے لاڑے دا شانی وکھرا ابو بکر پاک سامان پیش کیتا جے حضرت ابو بکر صدیق پاک آکھیا اے مینوں جناب عبد المطلب پاک نے نہیں دیتا. آدھے بیار نو جدو پریشان ویکھیا میں کہ محمد یاراں دا یار میں محمد دا یار تے یار ہوئی ہوندا جڑا اوکھے ویلے یاراں دے کم آ جائے اوکھے ویلے یاراں دے کم آ جائے. سوٹ بھی تحفے وچ دیتے دینار بھی تحفے وچ دیتے. حضرات حضور لاڑا پڑھ کے جا رہے جدو ہے برات چلدیا خدیجہ بنت خویلد بوئے تے جا رہی ہے. حضرات خدیجہ بنت خویلد نے اور نفیسہ نو محل دے چھت تے کھڑیا کیتا آکھیا ہے نفیسہ جدو برات نو آندیا ویکھے میں خدیجہ نو اطلاع کر دے مینوں اطلاع دے دے. حضرات توجہ برات نو آندیا ویکھیا نا تے بچیاں چھوٹیاں چھوٹیاں کتارا بنا کے کھڑیاں نے تے دفعہ ہاتھ وچ پھڑیاں نے. لاڑیا بڑیا لاڑا بڑیا ویکھیا ہوئے گا اج جناب کوئی بھی لاڑا بڑے کسے دی جناب گیت کر دیے کسے دی جناب بہن گیت کر دیے آپ جناب ویر کو توڑ دیے کوئی کسے روے کیوں دیا شانہ بیان وہ جناب پھیرے گئے جانے جدو آقا نو چولہا بڑیا ویکھیا ہوئے گا میرا عقیدہ کہنا کہ بیبیاں کہندیاں اور گیا بچیاں کہندیاں چننی چن چڑیا سو جڑی رات دا چننی چن حضور دے
دے کمی بن کے حضور دا سیرا پہلے چننی چن چڑیا چودویں رات دا چننی چن چڑیا چودویں رات دا او لگایا میں دولا برات چننی چن چڑیا حضرات میرے آقا دی برات آ رہی ہے حضرت خدا کا بنت خویلد کو دسیا گیا اے خدا کا اے مکہ موتا محمد پاک لاڑا بڑھ کے تشریف لے کے آ رہے ہیں حضرات را توجہ کرو خدا کا بنت خویلد نے آپ یا نکرانیاں دی ہتھاں وچ تھال دیتے کسے تھال وچ ہیرے نے کسے تھال وچ موتی نے کسے تھال وچ جواہرات نے پوری تقریر ایک پاسے خدا کا پاک دے اے جملے ایک پاسے پوری تقریر دا مزہ تساں لے لیا تے اے جملے دا مزہ وکھرا ہونا کسے تھال وچ ہیرے نے کسے تھال وچ موتی نے کسے تھال وچ جواہرات نے تے خدیجہ بنت خویلد کہن لگیاں اے تھال لے کے تے بوئے دے اگے چلیاں جاؤ حضرات اج دولہا جاوے تے سٹ جاندے نے مختلف قسم دے پیسے سٹے جاندے دولہے دے اتوں بھی اے دا سر صدقہ چل ہو جاوے حضرات توجہ خدیجہ بنت خویلد پتہ کی آکھیا آکھیا جا کے اے پراتاں اے تھال لے کے کھڑے ہو جاؤ محمد جتھے جتھے قدم رکھدا جاوے نا محمد دے قدماں دے تو اے ہیرے جواہرات وار کے سٹنے نے دسنا ہے محمد محتاج نہیں ہے محمد اور ہے جن کے پیروں کے اندر ہیرے بھی رولے جانے تے موتی بھی رولے جانے رات توجہ خدیجہ بنت خویلد آپ نے قدمہ دے تو موتی جدو جناب وارے میرا عقیدہ تے ایمان کہندا ہے رب فرمایا ہوے گا اے جبریل خدیجہ دے واسطے ناسو اے محمد دے قدمہ دے تو ہیرے لٹائے نے جبریل چلا جا جتوں محمد گزردا جائے میری رحمتی بارش تو لٹانا رات چننی تن چڑیا چودویں رات دا چننی چن چڑیا چودویں رات دا او لگایا دے دولا برات سرکار دا نکاح ہو گیا نکاح جناب ابو طالب آپ نے سامنے بنا کے آکھیا بٹھا کے آکھیا والی مکہ دے پوترے دا نکاح محمد دا نکاح خدیجہ کبریٰ دے نال خدیجہ بنت خویلد دے نال کیتا گیا تو آپ کو قبول ہے فرمایا الحمدللہ سبحان اللہ الحمدللہ قبول ہے حضرات کا مسئلہ بھی سماعت فرما لو یہ ضروری نہیں کہ امام صاحب جا کے بچی نو کلمے پڑھان تے جا کے سیانے کران تے ویلی نکاح ہوندا ہے اگر بچی دے باپ کو سامنے بٹھا کے اجاب و قبول کرا دیتا جاوے تے نکاح سنت جڑی ہے انج بھی ادا ہو جائے سبحان اللہ امام الانبیاء دے غلاموں ان نکاح جدو ہویا نا تے مختلف رسماں ہوندیاں نے کہ بیبیاں نو خاون جڑا مختلف قسم دے تحفے دیندے کوئی پیسے دے گا کوئی انگوٹھی دے گا کوئی سونا کوئی چاندی کوئی کی دے گا لیکن حضور دا نکاح ہویا نا تے اج سارے رواج ہی بدل گئے سارے رواج ہی جناب خدیجہ کبریٰ آکھیا میرا جنہ بھی مال و متا جو کچھ بھی ہے نا میں سارے دا سارا محمد صلی اللہ علیہ وسلم دے اتوں قربان کر چھڑیا حضرات توجہ کائنات دی سب تو سونی جوڑی سب تو خوبصورت جوڑی ہے اور حضور دی عمر کنی ہے بظاہر 25 سال حضرت خدیجہ کبریٰ دی عمر کنی سی 40 سال اور دو آپ دے خامد بہت ہوئے سن اس کے باوجود حضور نے نکاح کر کے آکھیا کہ کواری خاتون دے نالو ایسی عورت جڑی بیوہ ہوئے جدا خامد بہت ہو جاوے اور نکاح کیتا جاوے تو ڈبل ثواب ہے ایک نکاح دا ثواب ہے تے دوسرا صلہ رحمی دا ثواب ہے اور امام الانبیاء دے غلاموں 15 سال اے تے 10 سال حضور صلی اللہ علیہ وسلم دے ظاہری اعلان نبوت کرن تو بعد 25 سال حضرت سیدہ خدیجہ کبریٰ حضور دے نکاح وچ رہیاں نے تے کدے بھی تانا نہیں ماریا بھی تواڈے کول تے کچھ بھی کوئی نہیں سی میں سارا کوئی تواڈے تو وسار کر کدے بھی نہیں آکھیا اج بیبیاں نو عادت ہوندی ہے ذرا ماپے امیر ہون
گل گل تے آپ دے خامن نقصان نہ مارنا. خدیجہ بنت خویلد آکھیا ہے کہ سارے مکے دی ملکہ ہون دے باوجود کدے بھی نہیں آکھیا میں سردار دی بیٹی سا یا میں ملکہ مکہ سا. جدوں بھی آکھیا سونیا میں تہاڈی خادمہ ہاں، میں تہاڈی کنیز ہاں، تساں میرے سر دے تاج ہو. حضرات توجہ، پھر اگر اینا ادب کیتا ہے، احترام کیتا ہے نا، تے رب بھی فرشتیاں دے کولوں حضرت سیدہ خدیجہ الکبریٰ آپ دا ادب تے احترام کروا چھڑیا. ایک باری سارے آکھو سبحان اللہ، ایک باری اور کیا چھڈو سبحان اللہ. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے روٹی پکائی، سالن پکایا. روٹی سالن پکا کے تے حضور دی بارگاہ وچ لے کے آ رہی سن. اینن حضرت جبریل امین آ گئے. سبحان اللہ. حضرت جبریل پاک آ گیا، آکھیا سونیا تہاڈی بیوی جیڑی خدیجہ الکبریٰ تہاڈے واسطے روٹی تے سالن پکا کے لے کے آندی پئی ہے نا، سونیا اونوں تہاڈا رب سلام آکھدا ہے. ایک باری کیا چھڈو سبحان اللہ. حضرات رات توجہ کرو، حضرت خدیجہ الکبریٰ جدوں آقا دی بارگاہ وچ حاضر ہوئیاں نے، حضرات کھانا پیش کیتا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے خدیجہ الکبریٰ تینوں مبارک ہوئے، تینوں رب دی بارگاہ وچوں رب دا تحفہ سلام آئے. رب سلام بیٹا پیا. حضرت خدیجہ الکبریٰ دے بارے حضرت جبریل امین رکھتی سونے نالے خدیجہ الکبریٰ نے بشارت دے دے اللہ نے تمہیں بخش بھی دیتا ہے، جنت میں تہاڈا مکان محل بھی بنا چھڈیا ہے. حضرت خدیجہ الکبریٰ دا آخری ٹائم آیا نا تے رو کے حضور دی بارگاہ کر کے سن سونیا کملی والیا اکو ہی آرزو ہے، ساری زندگی کچھ نہیں منگیا تواڈے کولوں، بس یہی منگنی ہے بھی جدوں میرا وقت اخیر ہوئے نا تے مکھ تواڈا سامنے ہوئے تے تواڈا بکھ تکدیاں تکدیاں میری جان، بکھ تکدیاں جان نکل جائے. حضرات پھر وہ وقت آیا حضرت خدیجہ پاک آپ دا وصال ہویا نا جدوں تے سارے لوگوں نے ویکھیا حضور تک سیدہ فاطمہ زہرا دے وسیلے نال پیغام پہنچیا کہ سونیا آپ دا وصال ہو گیا ہے تے کفن دی لوڑ ہے. آپ وصیت کر کے گئیاں سن کہ جدوں میں فوت ہو جاواں نا تے حضور دی مزمل والی چادر دے وچ مینوں کفنایا جائے. سبحان اللہ. چادر وچ کفن ایک کفن دے کے تے مینوں دفن کیتا جاوے. حضور نے گل سنی نا تے حضور صلی اللہ تعالی وسلم نے فرمایا خدا دی قسم خدیجہ الکبریٰ دیاں اسلام نال اینیاں وفاواں نے، اینیاں اسلام واسطے قربانیاں نے. یہ چادر ایک شے کی ہے، اگر خدیجہ الکبریٰ دی یہ نصیحت ہوندی نا کہ محمد آپ دی چمڑی لا کے دے تے میں آپ دی چمڑی لا کے تے خدیجہ الکبریٰ آپ دے واسطے پیش کر دیتا. حضرات را توجہ کرو، کائنات دی سب تو حسین و جمیل جوڑی ہے، سب تو خوبصورت جوڑی ہے مدینے کے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم. آپ اکثر حضرت خدیجہ الکبریٰ آپ کو یاد کرتے رہتے سن. ایک دن حضرت سیدہ عائشہ تو صدیقہ ام المومنین عرض کر دیا نے سونے اور زیادہ عمر والی اس بڑھی خاتون نو تساں یاد کر کر کے روندے رہندے ہو. مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ فرمان لگے اے عائشہ بے شک تو صدیق دی بیٹی ہے، تیرے نال بڑا پیار ہے، لیکن حضرت خدیجہ الکبریٰ کے معاملے میرے دل میں ٹھیس نہ پہنچایا کرو، میرے دل میں تکلیف نہ پہنچایا کرو. خدیجہ الکبریٰ ہوئے جدوں ساریاں نے میرا انکار کیتا سی، خدیجہ الکبریٰ نے میں محمد کو اپنا سب کچھ نثار کیتا سی، سب کچھ نثار کر کے آخیا سی میرے سونے من مونیا اور میرا تن بدن تیرے واسطے، تیرے دشمنا نال میری دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے.
رات توجہ اے امام الانبیاء دے غلاموں ایک کائنات کی سب تو خوبصورت جوڑی اس تو بعد جو خوبصورت جوڑی تھی اس دا نام خامد دا نام حضرت سیدنا علی المرتضیٰ شریف سبحان اللہ سن کے ٹھنڈ پئی ہے بولو سبحان اللہ یقیناً بڑا ہو گیا تو ایڈی لمبی تقریر میں ویسے کدے کیتی بھی نہیں لیکن رات بولو ہی ہو گئی یہ نکاح ہوا حضرت علی المرتضیٰ دا تے حضرت سیدہ فاطمہ زہرا دا جو نکاح ہونے لگے نا تے برات جا رہی سی سویرے رضوان بھائی دی بھی برات جانی سبحان اللہ یہ سفر آسان بنا دے اللہ یہ سفر سونا بنا دے انہاں پاکاں جوڑیاں دا صدقہ اللہ یہ بننے والے جوڑے نو سدا خوشیاں سلامت نصیب فرما دے اور ہر کسی قسم کا دکھ پریشانی تکلیف نو دور کر کے اللہ تعالیٰ پوری زندگی دے اندر آسانیاں ہی آسانیاں عطا فرما دے حضرات رات توجہ کرو ہر جناب سیدنا علی المرتضیٰ شیر خدا اے علی کون ہے جنہ دے بارے مدینے دے تاجدار فرمایا من کو تو مولا ہو فہذا علی مولا علی مدینہ العلم و علی بابها النظر الى وجه علی عبادہ ذکر علی عبادت وما لحمک لحمی جسمک جسمی دمک دمی روح روح میں علی تیرا خون میرا خون ہے تیرا دوست میرا دوست ہے تیری روح میری روح ہے تیری جان میری جان ہے حضرات رات توجہ کرے آج دولہا بھی پا کے دلہن بھی پا کے بڑے کیتے جاندے نے اج دولہا رب دے گھر دا تے دلہن نبی دے گھر دی ہے حضرات نبی دے گھر دی دلہن تے دولہا رب دے گھر دا ہے علی پاک دولہا پڑھ کے جا رہے تے براتی نال کونے ایک پاسے ابو بکر پاک ایک پاسے مولا عمر پاک ایک پاسے سیدنا عثمان غنی اشرف مبشرہ صحابہ دے جرمر دے اندر علی پاک جا رہے نالے جناب سیرا پڑھیا جا رہا ہے گا تہبا تو چاوڑا تہبا تو چاوڑا رل سے لگاوڑا رل سے لگاوڑا سرور دے گھر علی دی بارات آوڑا تہبا تو چاوڑا تہبا تو چاوڑا یاسین دا ہے صحرا شادی رچی ہوئی ہے سرکار دا ویڑا اما ایشا نے فاطمہ نو اما ایشا نے فاطمہ نو دلہن بنا بنائے سرور دے کر علی دی بارات آوڑا حضرات توجہ اور کیسی بارات ہے کہ جس کو پہلے ذکر خدا بھی کیتا گیا سبحان اللہ بھی کیتا گیا ذکر خدا بھی کیتا گیا ذکر سیدہ فاطمہ زہرا پاک صحابہ پاک کا ذکر اہل بیت پاک کا ذکر اللہ دی پاک بار کے دعا کرنے ہیں اللہ تعالیٰ انہاں پاکاں دے صدقے یہ سارے جڑیاں خوشیاں دیکھن آئے ہو صحیح سلامت تندرستی دے نال اللہ خوشیاں دیکھن دی توفیق عطا فرمائے آمین اللہ تعالیٰ سدا جن میں بھی بیلی آئے ہو کوئی رشتے کی وجہ تو پریشان ہے اللہ مہربانیاں فرما دے آمین اولاد کوئی نہیں اللہ نیک اولاد عطا فرما دے سردار جو بھی منگنا ہی در فاطمہ تو منگ سردار جو بھی منگنا ہی در فاطمہ تو منگ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے فاطمہ تہرا تو پاک ذکیہ ہے اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے امام الانبیاء دے غلاموں آکھا بابا ہے نبی تیرا شوہر ہے علی تیرا حسنین سے مہدی تک سب تیرا عطیہ ہے امام الانبیاء دے غلاموں جتھوں دشمن نو بھی ملدا ہے سبحان اللہ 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 پاکاں دے صدقے ساڈی سب دی حاضری قبول فرمائے اگر دوران گفتگو کسی قسم دی خطا لفظی غلطی ہوئی ہوئے زبان دے نال سبقت لسانی ہوئی ہوئے اللہ تعالی رسول معاف فرمائے آمین اما توفیق الا باللہ
کمی درود و سلام میرا، سلام میرا، سلام میرا نبی